بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج اتوار دا دن ہے، 19 تاریخ ہے تے سبز منڈی آ گئے کہ سبز منڈی دا وی جیہڑا نا تہانوں حالات دسیے، کیہڑیاں کیہڑیاں چیزاں اج اتار چڑھاؤ وچ ہن، کیونکہ اج اتوار نوں جیہڑا نا تھوڑا جیہا چیزاں مہنگیاں وی ہوندیاں نیں، گاہکی وی ہوندی زیادہ، کیونکہ اتوار ہے، چھٹی ہوندی۔ ماشاءاللہ گھریلو گاہک آندا ہے فیر، تے گھر دا گاہک جیہڑا نا آ کے خرید و فروخت کردا ہے۔ باقی اجے تاں فی الحال میں جیہڑا نا 1 نمبر گیٹ دے اگے ہاں، لاری اڈے والی سائیڈ۔ تے اگے اندر جاواں گے، جا کے پتہ کراں گے بھئی کیہڑی کیہڑی چیز دا اتار چڑھاؤ جیہڑا نا اس ٹائم سبزیاں دا ہو رہی ہے، کیونکہ سبزیاں ماشاءاللہ وادھو ہن، اللہ دا شکر ہے کہ سبزیاں زیادہ نہیں، وادھو ہن۔ 1 نمبر گیٹ تے ہیں، اگے اندر جاواں گے، سبزیاں the rate پچھاں گے، تقریباً ساریاں سبزیاں the rate پچھاں گے، تہاڈے تک پہنچاواں گے۔ کیہڑیاں کیہڑیاں چیزاں مہنگیاں ہن، کیہڑیاں کیہڑیاں چیزاں سستیاں ہن، اوہ تہاڈے تک انشاءاللہ پہنچن گے۔ بھنڈی کی ریٹ؟ 450 روپے اج بھنڈی the rate ہے۔ کل 500 سی، اج 450 روپے بھنڈی the rate ہے اس ٹائم۔ اگے اسے طریقے ہو، ٹھیک ہے نا؟ لالا، ہائی بریڈ کی ریٹ ہے؟ ہائی بریڈ چاچا 600، 500 دے۔ تے کالی؟ کالیاں 400 روپے دھڑی۔ کالی 400 روپے دھڑی۔ کل وی جیہڑا نا میرے تے شکوہ کیتا سی اک بندے نے کہ یار توں مینوں ریٹ نہیں دسیا کہ ریٹ پچھے۔ گوبھی لالا، کنے دی گوبھی دا شاپر ہے؟ 600 روپے دا گوبھی دا شاپر 5 کلو دا، ٹھیک ہے نا؟ ایہہ 5 کلو the rate دے رہے ہیں، ایتھے زیادہ 5 کلو چلدا ہے۔ لالا، کی ریٹ ہے دھانے؟ 250 نوں کلو، 250 نوں کلو ہے، یعنی کہ ایہہ 1250 روپے پیندی۔ اسے طریقے کرو کہ پوری ویڈیو ویکھی کیتی کرو، پوری ویڈیو ویکھو گے نا تے سانوں وی پتہ لگے گا۔ لائک سبسکرائب ضرور کرنا ہے، ٹھیک ہے، تے شیئر وی کر دتی کرو کہ چلو سانوں وی تھوڑا جیہا جیہڑا نا حوصلہ ملدا رہوے۔ باقی کوشش۔ لالا، کی ریٹ کھیرے؟ 350 روپے کھیرا جیہڑا نا اج چلدا پیا۔ دھڑی the rate ہے، دوسرا ریٹ نہیں۔ لالا، کنے دی دھڑی؟ او تیرا خیر ہووے، سب توں مہنگا جیہڑا ویکھو جی، 100 روپے دا 5 کلو جیہڑا نا گھیا کدو۔ 500۔ اور سر، کی حال ہے؟ ٹھیک ہے۔ کی کی؟ دوبارہ دسنا۔ اچھا، اوہدی وجہ کی ہو سکدی ہے؟ سمجھ نہیں آ رہی۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ ایہہ مہنگی ہے کہ سستی؟ بیٹھے نیں سودا ویچنا سی۔ خریدن والا وی پریشان۔ 500 روپے دا، 400 روپے دا، 500 روپے دا پورا رات۔ اچھا، 100 روپے تو نہیں لین تے رضامند نہیں کر۔ دیکھو، آج 100 روپے۔ 100 روپے دا اک پیکٹ ہے 5 کلو دا۔ ایہدی دیکھو کیسا گرین گھیا ہے۔ ٹھیک ہے، 100 روپے دا پانا۔ دیکھو جی، 100-100 روپے چ جیہڑا نا، اوہ کہندے کہ 100-100 جنے دل نے چکو شاپر، اک نہیں، اک شاپر۔ ایہہ توری کنے دی؟ توری 300 دی۔ 300 دی توری دا جیہڑا شاپر ہے نا، 300 دی 5 کلو دی جیہڑا نا۔ 200 روپے دا اس ٹائم۔ لالا، ٹینڈیاں کی ریٹ ہے؟ ہیں؟ نہیں نہیں، صحیح ریٹ دسنا۔ جیہڑا 100 روپے دھڑی۔ بینگن، کریلا۔ ایتھے آ کے ڈنڈی ماری ہے۔ نہیں یار، مہربانی یار تیری، مہربانی۔ ایہہ گل ہے تاں فیر منڈی دا ہے۔ اگے پالک ہے، پالک اوہی 150، 200، 150، 200 پالک the rate. لیکن دیگر سبزیاں جنیاں وی ہن نا، ایہہ ساڈا اک دوست ہے بھا مولوی، ٹھیک ہے نا، ایہہ اگے لاندا سی ریڑھی، ریڑھی چک لے گئے۔ اج اوہ تھلے بہندے نیں، ٹھیک ہے نا، بڑے اچھے جی ہن، لیکن ریڑھی کی ہے؟ 400 روپے دھڑی۔ ٹماٹر the rate 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ کیونکہ میں دوبارہ دوبارہ تہانوں دسنا کہ ایتھے ریٹ جیہڑا ہے نا، اوہ دھڑی دا پچھیا جاندا ہے زیادہ۔ جیہڑی سبزیاں جیہڑی چلدیاں نا روٹین دے مطابق، اوہ دھڑی دے ریٹ تے چلدیاں ہوندیاں۔ لالا جی، پیاز بڑا لال، کتھوں ماریا جے؟ ہرنائی؟ ہرنائی، سوری، لہسن۔ ہاں، ہرنائی لہسن۔ کی ریٹ ہے سر؟ 300 روپے کلو۔ تے اوہ والا دیسی؟ ایہہ وی دیسی ہیگا تے ایہہ وی جیہڑا نا ایہو جیہا۔ میں کہنا کیا بات ہے، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ تے ادرک 300 روپے کلو ہیگا تے 1400 دی دھڑی۔ ادرک وی 300 دا کلو، 1400 دی دھڑی، یعنی کہ 100 روپے لیس کر دین گے۔ اگر دھڑی کوئی لوے گا نا تے فیر لیس ہو جاندی، کیونکہ کیونکہ جے دھڑی نہ لو تے فیر اوہ لیس نہیں کردے، ٹھیک ہے نا۔ ایسے تے جیہڑا نا، میں کہیا ٹینڈے کی ریٹ جناب؟ 500 روپے دھڑی۔ کیا بات ہے۔ سبزیاں دن دن نال جیہڑا نا، دن دن نال اجے تاں سستیاں ہو رہیاں نیں۔ کل دا پتہ نہیں، منڈی ہے، منڈی کسے وقت وی اپنا روپ بدلا سکدی ہے۔ میں کہیا سر، کی ریٹ ہے؟ 150۔ ہیں؟ 100 روپے دھڑی۔ کیا بات۔ 100 روپے، بھنڈی 100 روپے۔ کی کریے اسی؟ مجبور ہاں۔ ہاں جی۔ روزی کمانی اوکھی ہو گئی۔ تے کھیرا؟ کھیرا 300۔ کھیرا 300 روپے دھڑی۔ ایہہ حالات ہے۔ اصل وجہ ہے کہ گاہک اونا زیادہ نہیں نکلدا، جیہڑی گلوں ایہہ پریشان ہوندے نیں، کیونکہ سودے تاں لیندے نیں۔ ایہناں دی تاں کوشش ہوندی یار جنے زیادہ سودے لئیے کہ زیادہ وک۔ مرچاں کی ریٹ نیں دیسی؟ 250 روپے دی۔ جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا دھڑی، یعنی کہ 250 دی۔ اچھا، شملہ کی ریٹ ہے؟ شملہ 200 روپے۔ شملہ 200 روپے دھڑی۔ کیا؟ میں کہیا کی ریٹ کریلا؟ لو۔ اور شہزادہ لگیا۔ 230 روپے جیہڑا نا اج پیاز the rate. آلو دا؟ آلو 80، 100، اوہی ریٹ جیہڑا نا زیادہ پیا، اوہی ریٹ ہے۔ سبزیاں تسی ویکھو کہ جنے اسی آلو دا وی ریٹ پچھیا، ہر چیز دا تقریباً کوشش کری دی ہے کہ ہر چیز دا جیہڑا نا ریٹ تہاڈے تک پہنچنا چاہیدا۔ ایہہ نہیں ہونا چاہیدا کہ کریلا کی ریٹ ہے؟ بینگن ہے۔ اچھا ویکھو، ایہہ حالات ہے نا، ہر چیز جیہڑا نا میں 150، 150 لا دتی، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہے ایس ٹائم۔ ایہہ مرچاں پچھیے کہ مرچاں دا کی، بھائی صاحب دیسی کی ریٹ ہے نا؟ کالیاں؟ اگے اوہ مدینہ مرچ؟ اوہ وی 250۔ تے ہائی بریڈ؟ 500۔ ایہہ تاں مرچاں the rate ہے، کیونکہ بھنڈی کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی، 100 روپے کلو، ٹھیک ہے۔ اگے ہور کوشش کریے کہ ہور وی سودے جیہڑے نا۔ مولوی، کریلے کی ریٹ ہے؟ کریلے؟ کریلا 450۔ 450۔ حلوہ کدو؟ دیسی کھیرا؟ 1200 دا من، اوہ کنے دی دھڑی پیندی ہے؟ 150 روپے پیندی۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ ریٹ ہے نے جیہڑے موجودہ چلدے پئے نے، کیونکہ اج اتوار ہے، اتوار نوں تھوڑی جیہی تیزی ہوندی ہے، ہلچل۔ 150 دی دھڑی۔ ویکھو جی، بند گوبھی جیہڑا نا، یعنی کہ 30 روپے کلو کہہ رہے نے، 150 دی دھڑی جیہڑا نا ایس ٹائم وکدی پئی۔ ایسے طریقے شملہ مرچ۔ جی السلام علیکم۔ حاجی صاحب، کی ریٹ ہے شملہ مرچ؟ 150، 200، 150، 200۔ ٹینڈیاں؟ ٹینڈی 200، ایتھے 200، ٹھیک ہے نا۔ بینگن وی 200، لمے 500، لوکی 200 روپے لوکی۔ اچھا، کل لوکی اک بندہ کہندا میں 150، 150 روپے دی مجھاں والیاں نوں چکا دیاں۔ کیسی گل ہے یار ایہہ؟ سیتاں واسطے۔ توری کی ریٹ ہے؟ ٹینڈے؟ ہر چیز دا لک توڑ چھڈے۔ ایہہ حالات ایس ٹائم ہے سبزیاں دے کہ سبزیاں بہت مزید جیہڑا نا سستیاں۔ اجے تک تاں اج تیسرا چوتھا دن ہو گیا ہے۔ سبزیاں تسی توڑو توڑ ویکھو کہ جیویں اس طریقے لنڈا وی نہیں لوکی لا کے بہندے کہ جس طریقے سبزیاں ماشاءاللہ آئیاں نے، کیونکہ پنجاب ہے نا، پنجاب شروع ہے نا، پنجاب دی اجے سبزی آ رہی، باہروں ہن کوئی سبزی نہیں آ رہی۔ دیکھو تسی کیا امبی وی 400، امبی 400 روپے دھڑی، ٹھیک ہے نا۔ مٹر 700۔ اچھا، تے فریش بین؟ فریش بین جیہڑا نا 700 روپے دھڑی ہے۔ اسے طریقے دیگر سودے ہور وی کوشش کریے۔ ایہو ہی چٹا کریلا کی ریٹ ہے؟ بڑے دناں بعد چٹا کریلا آیا ہے۔ بھاجی، صبح ویچیا 350 روپے دھڑی۔ اچھا۔ ہن تسی کہو 150 روپے دھڑی آ تے میں پا داں۔ کیا بات ہے۔ اینیاں ماشاءاللہ سبزیاں نے ویکھ لو، دہائی پا دتی۔ اینا یعنی کہ مندا سودا ہو گیا۔ کیا کالے ٹینڈے کی ریٹ ہے؟ ایہہ 400 روپے دھڑی اے، 700 روپے دھڑی اے۔ اج تاں موجاں ای ہو گئیاں ہیں، 1200 توں چھال مار رہیا تھلے۔ ایہہ حالات اے سبزیاں دے۔ اگے میں کہیا سر، ایہہ امبیاں۔ اچھا، اچھا، 500 روپیہ ایہہ جیہڑا نا پا رہے نیں۔ اگے اچھے والی گوبھی the rate جیہڑا نا 550، 500 روپیہ جیہڑا نا اچھی گوبھی جیہڑی ٹاپ کلاس دی نا اج ہوندا۔ تقریباً جیہڑا نا کل توں جیہڑا نا گڈیاں تھوڑا زیادہ آئیاں تاں واسطے گوبھی the rate, نہیں تاں 700، 750 تک چلا گیا سی ریٹ۔ ایہہ کل دیاں گڈیاں تھوڑا زیادہ آئیاں تاں واسطے جیہڑا نا ریٹ جیہڑا۔ اچھا، اچھا، اچھا۔ کہندے نیں 600 ویچن ڈہے سی۔ ایہہ وی ذہن وچ رکھیا۔ ایہہ کیوں سبزیاں سستیاں ہوئیاں؟ جیہڑیاں شاپراں والیاں گڈیاں آ رہیاں نا باہر، تہانوں دکھائیاں شاپراں والیاں گڈیاں، اوہناں نے اصل آ کے مت ماری اے۔ اوہ گڈیاں بھریج کے آندیاں نیں، اوہ فیر مہنگا سستا کر کے جیہڑا نا ویچ کے اوہ نکلدے ہوندے نیں، ٹھیک اے نا؟ حاجی صاحب، نیمبو کی ریٹ اے نا؟ نیمبو ایس ٹائم 1000 روپے دھڑی، ایہہ جیہڑے نا ہو گئے۔ جیہڑے دیسی ہن، دیسی تاں بہت مہنگے ہن، ایہہ وی 1000 روپے دھڑی ہو گئے نیں۔ کتھے ایہہ 60-70 روپے کلو وکدے سن، ایس ٹائم 1000 روپے دھڑی ایہہ وی ہو گئے۔ ایہہ 100% ٹھیک گل اے کہ جیہڑا نا مہنگی چیز جیہڑا نا تھوڑا جیہا عوام خوش ہو کے کھاندی اے اپنے آپ تے، یعنی کہ جیویں نا بندہ مان کردا اے کہ یار میں مہنگی چیز کھا رہیا، حالانکہ کھانی سستی چیز تے چاہیدی اے۔ کہ عوام نوں اک چیز ایہہ ضرور اے کہ اچھا، کھاوے تاں فیر ای اے نا۔ ہاں، مہنگا سودا کھاندے۔ باقی ایہہ تاں گل حقیقت اے کہ لوک جیہڑا نا تھوڑا جیہا مہنگے سودے نوں جیہڑا نا اوہ زیادہ آندے نیں۔ نہیں، نہیں، اسی ایہہ گل نہیں کر رہے ہر چیز سستی اے، کہ عوام تھوڑا جیہا مہنگے نوں زیادہ فیل کردی کہ جیہڑی شے مہنگی ہوندی اے، اوہ زیادہ کھاندے نیں۔ جیہڑی سستی ہو جاندی اے، فیر اوہ ٹھڈے ماردے نیں۔ ٹھڈے ماردے۔ ایہہ گل ٹھیک تہاڈی۔ ایہہ حالات اے ایس ٹائم سبزی والی سائیڈ تے کہ سبزی دا جیہڑا نا ریٹ۔ لالا، نیمبو کی ریٹ اے نا؟ ہاں، 1000 روپے دھڑی۔ نیمبو ہن مہنگے ای ہونے، جیویں جیویں دن آ نیمبو اوسے طریقے مہنگے مہنگے ہوندے جان گے۔ جیویں جیویں مسئلہ گرمی پوے گی نا، تے زیادہ مہنگے مہنگے ہو جان گے۔ باقی میرے مالک دا کرم ہیگا، خاص کرم ہیگا پاکستان تے کہ ایتکی سبزیاں نے ماڑیاں غریباں دا بڑا ساتھ دتا اے، بڑا ساتھ دتا اے، ایہدے چ کوئی شک نہیں۔